جی بھا جی، تسیں دس رہے او کہ ایتھے مندر اے، آپاں کیہڑی جگہ تے کھڑے آں ایس ویلے بحرین دے؟ منامہ سوق۔ منامہ، اور ایہہ مارکیٹ پچھے ساڈے کیہڑی؟ منامہ مارکیٹ اے۔ منامہ مارکیٹ، گولڈ مارکیٹ۔ اور دس رہے نیں بھا جی کہ ایتھے اک مندر اے، سو دیکھدے آں جی مندر۔ جی، سکھوندر جی ہوراں نے اگربتیاں وی لے لئیاں وا تے اوتھے اندر جلانیاں وا۔ تے لیکن پتہ ایہہ چل رہیا اے کہ بند اے۔ ڈیلی درشن ٹائمنگ۔ کھلا اے۔ کھلا اے، کھلا اے جی، کھل گیا جی۔ ایس ویلے آف سی، لیکن خاص مہربانی ایہناں نے کیتی، ایہناں نے کہیا کہ تسیں دیکھ لو تے اسیں باہر دیکھ سکدے آں۔ بھا جی، مندر دا کی نام؟ کرشنا مندر۔ کرشنا مندر اے جی۔ بہت ہی خوبصورت، بہت ہی خوبصورت بلڈنگ۔ بہت پیارے جی۔ شری ناتھ جی کرشنا ٹیمپل، بحرین۔ سکھوندر جی، ایتھے کنی کو ہے کمیونٹی، اگر اسیں کہیے ہندو کمیونٹی بحرین دے اندر؟ کافی اے جی ایتھے، کافی اے۔ ہزاراں دے وچ ہے، لکھاں دے وچ ہے؟ لکھاں دے وچ اے۔ لکھاں دے وچ ہے۔ تے ایتھے ہے اوہناں the business کی اے؟ بزنس گجراتی جنہاں دا گولڈ the business آ۔ جی، جی۔ تے شاپنگ دا، کپڑے دا، گارمنٹ دا۔ ٹھیک اے۔ تے کمپنیاں وغیرہ وی آ۔ اچھا، ایہہ گجرات توں نے لوک؟ گجراتی زیادہ اوہناں the business اے، کپڑے وغیرہ دا جاں گولڈ وغیرہ دا۔ تے کافی کمیونٹی اے ایتھے، ہندو کمیونٹی۔ پنجابی ہندو وی ہے ایتھے یا نہیں ہے؟ پنجابی ہندو وی ہے۔ اور ایتھے ایہہ فلی آزادی ہے؟ بالکل، بالکل۔ تسیں اپنا مندر، تسیں گردوارہ جو بنا کے بہنا چاہو۔ بالکل، بالکل۔ زبردست، بہت اچھا ہے کہ عرب کنٹریز دے اندر ایہہ چیز دیکھ کے تے بڑی خوشی ہوئی ہے کہ ہر مذہب دے لوکاں نوں ایتھے آزادی حاصل ہے، اپنا مندر بنان، چرچ بنان، گردوارہ بنان۔ تے ایہی ہوندا ہے کسے وی سماج دی بہتری واسطے کہ ساریاں نوں ایکول رائٹس ہوندے ہن۔ سو ایس ویلے جی اسیں شری ناتھ جی کرشنا ٹیمپل بحرین، ایتھے اسیں کھڑے ہاں اور ایہہ سارا تسیں جو پچھے دیکھ رہے ہو، بڑا کھلا ہے کرشنا مندر، کافی وڈے ایریے تے ہے۔ اور ایہہ لکھا ہے کہ سنس 1800، it's مین کہ بہت پہلے دا ایتھے جیہڑا ہے ایہہ کرشنا مندر ایہہ بنیا ہویا۔ جی، ایس ویلے اسیں منامہ بازار دکھا رہے ہاں تہانوں، اور ایہدے چ پرانی جھلک، جس طریقے کہہ رہے نیں کہ تہانوں چنگی چیز دیاں گے، چنگی چیز آفر ہے جی، کہندے نیں چنگی چیز تہانوں ملے گی۔ بہت سوہنیاں خوشبوآں ایتھوں آ رہیاں۔ السلام علیکم۔ بازار انج لگدا ہے جس طرح پرانی دکھ ہوندی ہے، لیکن صاف ستھرا بازار ہے۔ اگے جانا؟ ساکس وغیرہ کچھ چاہیے؟ کھلی آفر ہے جی، ساکس تسیں لینی ہے تے تہانوں کال دے رہے نیں، کمبل شمبل سارے۔ اور دس رہے نیں بھا جی کہ اج فرائیڈے جمعہ ہے، اس کرکے کہ رش کم ہے، ادروائز کہندے نیں ایتھے ٹریا وی نہیں جاندا۔ ہاں، دوجے دن دس رہیا جی۔ لیکن شاپ کیپر مینوں ایتھے جیہڑے زیادہ نظر آ رہے نیں، اوہ آؤٹ سائیڈر نیں، ایتھوں دے لوکل نہیں لوکاں دے ایتھے شاپس؟ لوکلاں دے نیں۔ ایتھے مینوں سارے جیہڑے انڈین نیں، گجرات دے لوک نیں، نظر آ رہے۔ بہت خوبصورت شخص۔ ہاں۔ ایہہ چاچا جی بالکل جداں پنڈاں تھاواں دے اپنے نہیں چاچے، اوہی دکھ ہے ایہناں دی۔ جداں کوئی چاچے نہیں ہوندے، ڈانگ پھڑی ہوندی پنڈاں تھاواں والے نا، اوہی دکھ ہے چاچا جی دی۔ مارکیٹس دے اندر شاپس ایتھے جیہڑیاں زیادہ نظر آ رہیاں، اوہ انڈین کمیونٹی دیاں نظر آ رہیاں جناب۔ او بھاجی، کی نا دیکھ، ایتھے آ جا یار، گیزر تے لا جا یار، ٹاویل وی نہیں، آ جا، دیکھ لے، دیکھ لے، دیکھ لے، آ جا۔ پنجابی سکھ رہے نیں تھوڑی تھوڑی۔ آہو۔ ہاں جی، کھانا کھا کے اس توں بعد تھوڑا گھمے پھرے تے اس توں بعد باجی ہوراں نے کہیا کہ ہن آپاں پیندے آں چاہ۔ تے چاہ اسیں کڑک جیہی کر کے پی لئی اے تے اک بہتی کڑک اے۔ انجم، کداں دی لگی چاہ؟ بہت ودھیا چاہ جی، جیویں آپاں لاہور بہہ کے پیندے۔ آہا، کیا کہنے، واقعی وی گل صحیح اے۔ باجی، کیہڑی تھاں تے بیٹھے آں تے ایہہ؟ منامہ سوق دے وچ بیٹھے آں جی۔ ہاں۔ منامہ سوق اے، پرانا بازار اے تے ایہہ ٹریڈیشنل کڑک، ایہنوں کڑک ہی کہندے آ۔ ایہہ تے اوہی جیہڑے اپنے گھراں دے وچ، پنڈاں تھاواں دے وچ آ جیویں بندی۔ بالکل، بالکل۔ حالانکہ ایتھے مینوں سی کہ میں دوسری لبھنی اے۔ تویت والی۔ تویت والی چاہ۔ ہاں، ہاں۔ جدوں ایتھے آئی اے تے پتا لگ گیا، نہیں، چاہ صحیح۔ بہت اچھی چائے جی۔ کھانا جنا اچھا سی، چائے نے وی اونا ہی مزہ کرایا۔ چلو جی۔